الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين کر غور تو اپنے پچھلیاں تے کہ او دنیا دے کی کر گئے کچھ آخری ساواں لیندے ہیں تے کچھ بڑھڑے ہو کے مر گئے تے کچھ کر لے عابد دنیا تے نہ مر جویں پہلے مر گئے اے زندگی وانگ ہے پتیاں دے کچھ جھڑنے ہیں کچھ جھڑ گئے مختصر حمد و صلاۃ تو بعد اے دنیا اور اس دنیا دے اندر موجود ساڑھے مکان اور ساڑھے گھر نہ اے دنیا ساڑھا ملک اصلی ہے اور نہ ہی اس کے اندر موجود ساڑھا گھر اصلی ہے بلکہ ساڑھا اصل گھر ایتھوں ہزاراں لکھاں ارباں کھرباں میل دور بلکہ اتنی دور ہے کہ او دی مسافت اللہ تو علاوہ کوئی جاندہ ہی نہیں اسیں اس دنیا تے ایک امتحان اور آزمائش واسطے آئے ہیں اور اپنی اپنی جگہ تے اپنے اپنے امتحان نو پار کر رہے ہیں آزمائش نو کراس کر رہے ہیں جنہیں اس آزمائش اندر پورا اتر کے دکھا دیتا او کامیاب ہو گیا جڑا کامیاب ہو گیا او اصلی گھر وچ چلا جائے گا تے تانوں ساریاں نوں پتہ ہے اپنے اصلی گھر دا نام کی ہے بولو جنت اے ہن تک جڑیاں میں گلاں کیتیاں نے ایک کاپی تے ایک پینسل لے کے تے اے آپاں لکھن بہ جائیے نا تے اے 3 تو 4 17 بن دیاں نے اے جڑیاں میں گلاں کیتیاں لیکن اے 3 4 17 دی تحریر ایڈی قیمتی ہے جنوں اے سمجھ وچ آ گئی تے جیڑے دن سمجھ وچ آ گئی
اسی دن انہیں نیک عمل کرنے شروع کر دیتے تے اسی دن دی شام نو فوت ہو گیا. اگر اللہ دے ہاں او دے عمل قبول ہو گئے تے سمجھو او کامیاب ہو گیا. تے جنوں اے 2-3 17 دی تحریر سمجھ وچ نہ آئی انہوں پویں 70 سال دی زندگی لب جائے، پویں 100 سال دی لب جائے تے پویں 200 سال دی لب جائے، انہوں کوئی فائدہ ہون والا نہیں. بس آج آپ تھوڑے جے وقت اندر ایسے تحریر نو سمجھن دی کوشش کرنے ہیں. پہلے آپ قرآن تو سمجھنے ہیں، پھر آپ رسول اللہ علیہ السلام دی احادیث بھی جو سمجھنے ہیں، پھر آپ انہاں دے کولوں سمجھنے ہیں جنہاں نو ایک گل سمجھ وچ آ گئی. ذرا توجہ کرنا، غور کرنا. میری گل تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ بس توجہ پوری رکھنا. اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم. مسجد بھی مٹھی تے جلسہ بھی مٹھا تے نام بھی مٹھا. کیوں نہیں جے بولتے جناب محمد صلی اللہ علیہ وسلم. کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے. زندہ باد. اللہ اللہ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے. اے ذات غلیمہ دائی دا، او جنوں ملیا محبوب خدائی دا، او جدی گود چوالی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے. کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے. محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن بیان کرتا ہے. فرمایا وسارعوا الى مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین. اللہ اللہ میں قربان جاواں. اللہ فرماتے نے سارعو جلدی کرو، سارعو چھتی چھتی کرو. اللہ اللہ آپ عرب میں جائیں تو جب کوئی عربی کسی کو جلدی بلانا چاہے تو وہ بولے گا تعال بسرعہ، یعنی جلدی جلدی آ میری گل سن. سرعہ سے سارعو ہے. اللہ اللہ فرمایا سارعو جلدی کرو. ترکی
دڑکیاں لگاؤ جلدی کر لو وسارعو جلدی کرو ساتھ لفظہ چینج کیا لو وسارعو پہلے آؤ پہلے پاؤ وسارعو قرآن پاک دے دوسرے مقام تے غور کرنا اللہ پاک نے اس مقام تے غور انداز اپنایا ہے فرمایا سابقو سابقو الى مغفرت من ربکم وجنت عرضها كعرض السماء والارض اعدت للمتقین اللہ اللہ اتے فرمایا جلدی کرو ایتھے جنی فرمایا ایتھے فرمایا سابقو دوڑ لگا دیو دوڑ لگا دیو ناس پو جنت دی طرف دڑکیاں لگا دیو جنت دی طرف ریس لگا دیو جنت دی طرف آج دنیا تے ریساں لگ دیاں نے اے گھوڑیاں دی ریسے اے موٹر سائیکلاں دی ریسے اے جناب سائیکلاں دی ریسے اے بندیاں دی ریسے فرمایا صادقو جنت دی طرف ریس لگا دیو اے موٹر سائیکلاں دی ریس نہیں اے کاراں دی ریس نہیں اے بندیاں دی او ریس اے جنت والیاں دی مومنین دی ریس ایتھے بندے ریس لگا دینے ریس ہوتے مک دیئے جتے رنگ برنگے چنڈے آ جاندے نے لیکن مومنین دی ریس جدوں لگے گی یہ ہوتے مکے گی جتے من جنت دا مین گیٹ آ جائے گا ایتھے دنیا دے لوگ ریس لگا دینے جتے ریس مک دیئے ہوتے ہوتے پچتے کپڑے پا کے کڑیاں استقبال کر دیاں نے اہل جنت جدو ریس لگان گے اے جتے مکے گی اٹھے آمینہ دا در یتیم ساڑے سارے آدھا استقبال کردہ ہوئے گا کتنی عظیم ریس ہے کہ جتے مکنی ہے کملی والے نے استقبال کر رہا ہے اللہ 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 میں قربان جاواں جتے ریس مک دی جانیے اوتھے نبی پاک استقبال واسطے کھڑے ہونگے اللہ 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 ایتھے ریس مک دیے نا تے ریس ختم ہوندی جاوے کوئی جناب بوتل پیش کردا ہے کوئی کچھ کردا ہے کوئی کچھ کردا ہے اے جنتیو اے روزے دارو اے تہجد گزارو اے اعتکاف کرن والیو خوش ہو جاؤ اے جڑی ریس تسی لنگاں دے پئے ہو اے جدوں مکنی نا تے نبی پاک نے تہاڈا استقبال کرنا ہے تے اے نبی پاک نے حوض کوثر دا جام لے کے انتظار کرنا ہے آؤ میرے سونیا مریدا تھکیا آیا ہے ٹٹیا آیا ہے آ میں تینو جنت دا جام پلاواں آ میں تینو کوثر دا جام پلاواں اللہ اللہ نے قربان جاواں اور دعا کرو اللہ کرے اسی ریس کامیاب ہوئیے تے سونے دے ہتھوں حوض کوثر پی لئیے پینا ہے کہ نہیں پینا اللہ اللہ دعا نہ کرا اللہ اللہ میں دعا کر دینا ماں کوثری دا جام خوبے پیاسا غلام خوبے آمین کہہ دو کوثری دا جام خوبے پیاسا غلام خوبے تے ساکی کوثر سونا جگ دا امام ہوئے تے ساکی کوثر سونا جگ دا امام ہوئے اللہ اللہ اسی دوڑ لگا کے جدو حوض کوثر تے پہنچنا ہے نبی پاک نے ہاتھ وچ جام پکڑ کے حوض کوثر پلانا ہے میں نہیں پینا تسی پی لیا جے میں تے نہیں پینا میں تے نہیں پینا ایج کر کے پیالہ سامنے آنا ہے تے میں کہنا سونیا پیالہ پرا کر دیو میں تے تواڈے گورے گورے ہتھاں وچ پینا ہے
میں پیالے وچ نہیں پینا اللہ اللہ میں تسی دعا کرو اللہ سانو بھی محبوب دے گورے گورے ہتھاں چو دے کوثر پلائے تاں میں دعا کر رہی ہوں کوثری دا جام خوبے پیاسا غلام خوبے تے ساکی کوثر سونا جگ دا امام خوبے اللہ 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 گورے گورے ہاتھ خومن نبی پاک دے گورے گورے ہاتھ خومن آبد دلاب خومن گورے گورے ہاتھ خومن آبد دلاب خومن بکیو دلاب رکھاں خوشی بے حساب ہوئے رب دا فضل ہوئے جنتی محل ہوئے رب دا فضل ہوئے جنتی محل ہوئے شیشے دیاں بوتلاں چے جنتی شراب ہوئے کوئی شب لا جواب ہوئے اکھیاں جخاب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے اللہ اللہ نے قربان جاما میری گردسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وسارعوا الى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين اللہ اللہ میں قربان داواں دوسرا مقام اللہ دے قرآن دا اسی اپنے اصل گھر دی طرف کوشش کریے جدھر جانا ہے اللہ اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا واللہ یدعو الی الجنت والمغفرت باذنی فرمایا کائنات دے لوگو اللہ تانوں بلا رہا ہے اللہ تانوں دعوت دے رہا اللہ بلا رہا ہے اللہ بلا رہا ہے حضرت ربانی صاحب کی کہہ رہے سن ایتھے کسے نو ایم پی اے بلاوے ایم این اے بلائے او دیاں اڈیاں ہی تاں ہو جاندیاں نے اللہ بلا رہے نے فرمایا واللہ یدعو الی الجنت والمغفرت باذنی اللہ پاک بلا رہا لوگاں نو آؤ لوگو جنت دی طرف آ جاؤ آؤ لوگو تانوں میں رب جنت وال بلا رہا ماں تواڈے اصلی گھر وال بلا رہا ماں حدیث پاک اندر آندا ہے میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے سنو کائنات دے لوگو دنیا والے ہو فرمایا میری مثال تے تواڈی مثال ہی دیئے فرمایا اللہ پاک نے ایک محل بنان والے نے بنایا ہے بڑا شاندار بڑا خوبصورت محل جدو محل بن گیا ہے تے محل دے اندر دسترخوان لگا دیتا گیا ہے دسترخوان دے اندر طرح طرح دے کھانے رکھ دیتے گئے نے جڑا محل دا مالک ہے نا انہیں دسترخوان دے اندر طرح طرح دے کھانے لگائے طرح طرح دیاں ڈشاں لگا دیتیاں ہیں جی دسترخوان اتے کھانے لگ گئے جدو لگ گئے تے جڑا محل دا مالک ہے نا انہیں ایک دائی نو بھیجیا ہے جاؤ لوکاں نو بلا کے لے کے آؤ وہ دائی لوکاں نو بلاندا پھردا ہے لوگو آ جاؤ محل وچ آ جاؤ لوگو آ جاؤ دسترخوان تو کھانے کھا لو اللہ اللہ نے قربان جاواں نبی پاک علیہ السلام فرماتے نے یہ ساری گلاں خواب دے ذریعے دو فرشتیاں میرے کول کیتیاں نے فرشتے کہندے نے دوسرے فرشتے نے ایک فرشتہ کہندا ہے جڑا بندہ لیٹیا ہے ایدی مثال اینجی ہے جویں جناب کدائی لوکاں نو بلاندا پھردا ہے کہندا پھردا لوگو آ جاؤ فلاں بڑا بڑا محل ہے محل دے اندر دسترخوان لگا ہے دسترخوان اتے کھانے لگے
رہے ہیں تے تانوں بلایا جا رہا ہے آؤ نہ کھانیاں والا جاؤ آؤ نہ نہراں والا جاؤ آؤ نہ ساریاں چیزاں والا جاؤ تے دوسرا فرشتہ کہندا ہے ہن ایدی تعبیر بھی بیان کرنا اس خواب دی تعبیر کیے تے دوسرا فرشتہ کہندا ہے جڑا دسترخوان ہے اے جنت دا دسترخوان ہے تے جڑا اس محل دا مالک ہے اور رب رحمان ہے تے لوکاں نو دسترخوان ول بلان والا نبی سلطان ہے نبی پاک لوکاں نو بلا رہے نے کادے ول جنت ول کادے ول ساڈے اصلی مکان ول اے ساڈے اصلی مکان نہیں ساڈا اصلی مکان جنت ہے حضرت شیخ القرآن مولانا محمد حسین شگوفری رحمت اللہ علیہ فرمایا کرتے سن بن کے طرف زمین کلایا تے عرش و فرش ٹکایا تے جانی دنیا نہ کر جیڑا تے ساڈا اگئی من گھبرایا اسی پردیسی تے ساڈا وطن دراڈا اسی پر آپ پردیسیاں اسی پردیسی تے ساڈا وطن دراڈا تے سانو دم دم غم سوایا اللہ اللہ نے قربان جاواں فرمایا واللہ یدعو الی الجنہ اللہ تانوں تواڈے اصلی گھر ول بلا رہا ہے آؤ اس گھر دی طرف کوشش کرو اس گھر جانا ہے ایتھے نہیں رہنا اس گھر لئی محنت کرنی ہے اللہ اللہ میں قربان جاواں تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ پاک فرماتے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم اللہ اللہ توجہ کرنا قدرات اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا اللہ پاک فرماتے نے ان اللہ اشترى من المؤمنین اللہ پاک نے مومنہ دنال سودا کر لیا ہے اللہ پاک نے مومنہ دنال تجارت کر لیا ہے اللہ پاک نے مومنہ دنال بے اشتراء دا معاملہ کر لیا ہے یا اللہ تسی پوری کائنات دے شہنشاہو تانو قادی لوڑ پہ گی سودا تے تجارت تے بے کرن دی اللہ اللہ میں قربان جاواں اللہ فرماتے نے اسی مومنہ دنال سودا بے کر لیا کسی گل دا بھی ان لکم الجنہ بھی ان لکم الجنہ فرمایا اسی اپنے مومن بندیاں نو آکھیا ہے تسی اپنا مال سانو دے دیو اسی حوراں دا جمال تانوں دے دیاں گے تسی اپنی جان سانو دے دیو اسی جنت وچ مکان تانوں دے دیاں گے تسی اپنا سیم و در سانو دے دیو اسی تانوں جنت وچ گھر اینو عطا کر دیواں گے تسی سانو درہم و دینار دے دیو اسی تانوں جنت وچ اپنا دیدار دے دیاں گے اشترى من المؤمنین انفسهم واموالهم
لهم بأن لهم الجنہ. حضرات جی وقار گل بس نہیں ہے جنہوں سمجھ وچ آ گئی انہوں دنیا ریت دے ٹیلے لگن لگتا ہے. جنہوں سمجھ وچ آ گیا نہیں میرا اصلی گھر اوتھے آ, پھر انہیں دنیا نو کچھ نہیں سمجھیا, پھر انہیں دنیا دیاں رنگینیاں نو کچھ نہیں سمجھیا, پھر انہیں دنیا دیاں خوبصورتیاں نو کچھ نہیں سمجھیا. اللہ اللہ میں قربان جاواں حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے جنہاں دا نام ہے سیدنا حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ, شادی ہو گئی ہے, نکاح ہو گیا ہے, رخصتی ہو گئی ہے, بیوی گھر آ گئی ہے, رات اپنی بیوی دے کول گزار رہی ہے, شب زفاف ختم ہو چکی ہے نا. ادھر اللہ دے پیغمبر نے اعلان کر دیتا ہے آؤ میدان مقتل دی طرف, آؤ میدان جہاد دی طرف, آؤ اللہ دے دین دی طرف. میرے پیغمبر دا اعلان سن لین تو بعد میرے پیغمبر دا یار اپنے بستر تو اٹھیا جلدی جلدی کرو باہر نکل دے. نمی نویلی دلہن ایک رات دی دلہن کہندی ہے او میرے سر دیا سائیاں, او میرے سر دیا تاج, او میرے دلیا مینوں نئی نویلی دلہن نو چھڑ کے کتے جاندا پیا ہے. اگو فرمایا ہن گل تیری نہیں, ہن جنت دیاں حوراں دی گل آ گئی ہے, ہن اس گل دی نہیں, ہن اصلی مقام دی گل آ گئی ہے. کتھے پیا جانا ہے؟ فرمایا میں میدان مقتل پیا جانا وا تے میرا کی بنے گا؟ فرمایا گھبرا نہ, جے بچ گئے تے شام نو ملاقات ہو جائے گی, جے شہید ہو گیا تے رب دی جنت میں تیرا انتظار کراں گا. جنہوں سمجھ آ گیا انہیں دنیا چھاڑ دیتی, جنہوں سمجھ آ گیا انہیں نئی نویلیاں دلنا چھاڑ دیتیاں, جنہوں گل سمجھ وچ آ گئی انہاں دنیا نو بغیر بعد کہہ دیتا. آؤ سمجھی اس مکان نو, اس گھر نو جڑا ساڈا اصلی مکان ہے. اللہ اللہ میں قربان جاواں حدیث پاک میں آتا ہے, یہ مسند احمد کی روایت ہے, ابن حبان پہ بھی موجود ہے, حافظ ذہبی نے اس کو صحیح قرار دیا ہے. نبی پاک علیہ السلام نا ایک پینڈو بندے کول گئے, بدو بندہ, پینڈو بندہ, انہیں نبی پاک دی بڑی خدمت کی تھی, بڑی خدمت کی تھی. تے نبی پاک رخصت ہونے لگے, آپ فرماتے ہیں بھئی تو ساڈے کول آویں گا نا جدوں تے اسی بھی تیری بڑی خدمت کران گے, کس دن ٹائم کڈ کے آویں ساڈے کول. وہ آ گیا, ایک دن آ گیا, آپ فرماتے ہیں آ گیا بھئی جی میں آ گیا. فرمایا دس کی چاہیے, جو تیرا دل منگدا منگ, کی منگنا تینوں دینے آ. تے کہندا سونیا مینوں ایک نا اونٹ دے دیو, او سارا سامان دا بھریا ہویا وے, نال کو 5-7 کو جنیاں ہو سکدیاں بکریاں دے دیو. نبی پاک دی گل سن کے مسکرا پے, حسب ہے. آپ فرماندے نے منگیا تے کی منگیا, کوئی وڈی شے منگیا, کوئی منگا نہیں لگا تے کوئی چج دی شے منگیا. اللہ اللہ. تے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا, آقا فرماندے نے بابا تو انج کیوں نہیں منگیا جویں بنی اسرائیل دی ایک عورت نے منگیا. صحابہ عرض کردے نے محبوبہ ہو کی گل, ذرا سانو گل تے سناؤ نا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پھر گل سنائی, تسی بھی سن لو, پردے وچ بیٹھیاں میریاں ماواں بہناں بھی سن لو. جدوں منگو چج دی شے منگیا کرو, جدوں دین والا مہربان ہو جاوے پھر کوئی وڈی شے منگیا کرو نا. اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں سیدنا حضرت موسیٰ علیہ السلام بنی اسرائیلیاں نو لے کے مصر وچوں نکلن دا ارادہ فرمایا. مصر چھڈنے آ کسے ہور علاقے وچ جانے آ, سارے بنی اسرائیلیاں نو نال لے لیا. تے جدوں مصر وچوں باہر نکلن لگے تے مصر چوں باہر نکلن دا رستہ ہی نہیں لبدا پیا, پتہ ہی نہیں باہر کیویں جانا ہے. انجی جویں تسی اس پنڈ وچ رہن والے لوگ تانوں پنڈوں باہر نکلنا پیا جے تے کیڑا اوکھا کم ہے. آپ بازار بم دے تے ادھروں نکل جاؤ, او بم دے تے ادھروں نکل جاؤ. لیکن عجیب گل ہے اے بنی اسرائیلی مصر وچوں باہر نکل دے نے, راہ دا پتہ ہی نہیں لگدا پیا, جانا کتے پتہ ہی نہیں لگدا پیا. حضرت موسیٰ فرماتے نے یار کمال والی گل ہے, لگتا ہے کوئی بڑی بڑی غلطی ہوندی پئی ہے جو آپاں نوں مصر چوں باہر نکلن دا رستہ نہیں لبدا پیا. قرآن
पुराने बनी इसराइलियां दे बाबियां नूं बुलाया। आओ भई बाबे, सारे बाबे बह गए। फरमाया बुजुर्गो दसो गल की है? उन्हें आख्या जी एक गल सानू याद है, सैयदना हज़रत यूसुफ अलैहिस्सलाम जदों फौत होए ना, जदों दुनिया छड़ के गए ना, आपने वसीयत फरमाई मैनू जिथे दफन करना है बतौर अमानत दफन करना है। जदों तुसी बनी इसराइली इथों जाओ ना, मेरे जसदे पाक नूं नाल लै करके जाना है, मेरे जिस्म नूं मिस्र विच नहीं रहन देना। लगदा है हज़रत यूसुफ अलैहिस्सलाम दी वसीयत ते अमल नहीं आपां करदे पए, शायद इस वास्ते आपां नूं रस्ता नहीं लभदा पिया। हज़रत मूसा फरमाते ने यार गल ते ठीक है, हज़रत यूसुफ अलैहिस्सलाम दी कब्र दा पता करो। अल्लाह अल्लाह, हाँ बाबा जी तुहानू पता है? नहीं जी मैनू नहीं पता। फलाना बाबा तुहानू पता है? नहीं पता। किनू पता है? पता लगा है कोई बुढ़िया औरत है, ज़ईफ़ुल उम्र औरत है, ओनू हज़रत यूसुफ अलैहिस्सलाम दी कब्र दा पता है। हज़रत मूसा पैगंबर चलदियां चलदियां उस मां जी दे कोल पहुंचे। अस्सलाम वालेकुम मां जी। वालेकुम अस्सलाम। कौन हो जी? मैं मूसा हाँ, बनी इसराइल वाला मूसा जी, बनी इसराइल वाला मूसा। मैनू तुहाडे नाल इक काम ने जी। की काम है? अल्लाह दे नबी हो ना तुसी? मूसा हो जिहड़ा अल्लाह दा नबी? फरमाया जी जी बीबी मैं अल्लाह दा नबी मूसा हाँ। अच्छा गल करो, गल की है? आखे मां जी गल वे हज़रत यूसुफ अलैहिस्सलाम दी कब्र दा तुहानू पता है? वो कब्र दा सानू पता दस दिओ, असीं मिस्र विचों निकलना चाहने आ ते राह नहीं लभदा पिया, दसो ना की पता है हज़रत यूसुफ अलैहिस्सलाम दी कब्र दा? हुण गल जरा सुनिया जे मेरी ओ माओ बहनों, पर्दे दे अंदर बैठण वालियो, एक गल पल्ले नाल बन के लै जाया जे। जिवें पुरानियां बीबियां बाहर बाजार जांदियां ते जनाब अपनी चुन्नी ते कपड़े दे नाल पैसे बन लिया करदियां, अज मस्जिद दे विचों ओ काड़े तो आण वाले फकीर दा पैगाम अपने पल्लू नाल बन के लै जा। इंज मंग रब कोलों, इंज सद मार अपने रब नूं, इंज दियां तमन्ना करया कर, इंज दियां आरज़ूआं करया कर, इंज दियां डिमांडां करया कर, इंज दे सौदे करया कर रब नाल। सोचां उच्चियां बनाओ अपनियां, निक्कियां निक्कियां सोचां खत्म कर दिओ। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, असीं पूरा महीना रोजा रख के ते रब कोलों सारे महीने दे एंड ते मंगने आ ते 5 मरले दा मकान मंग खलोने आ, सारियां तरावियां पढ़ के अंग ते मानने आ ते सेहत माओ वड्डी शाह मंगिया करो। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। हज़रत दी वकार फरमाया बीबी छेती छेती हज़रत यूसुफ अलैहिस्सलाम दी कब्र दा पता दस दिओ। अगो बीबी की कहंदी है, ऐ मूसा पैगंबर मैनू जनाब यूसुफ अलैहिस्सलाम दी कब्र दा पता है, पर मैं दसना कोई नहीं, मैं दसना कोई नहीं, मैं दसना कोई नहीं। हज़रत मूसा पर जलाली तबीयत दे आदमी सन, फरमाते ने तू क्यों नहीं दसना बीबी? वजह की है? उन्हें आख्या मेरी मर्जी मैं नहीं दसना, मेरी मर्जी मैं दसा ना दसा, मैं नहीं दसना। अच्छा बीबी दस वजह की है? गल असल कर, गल की है? उन्हें आख्या तू अल्लाह दा नबी है? और मैं जी जी मैं अल्लाह दा नबी हाँ। तुहाडे उत्ते आसमान तो वही उतर दिए जी जी, मेरे उत्ते आसमान तो वही उतर दिए, रोजाना फरिश्ता हुंदा जी, रोजाना फरिश्ता हुंदा। फरमाया मैं तां दसांगी आसमान तो फरिश्ता उतरे तुहाडे उत्ते आके आखे ऐ मूसा पैगंबर अल्लाह ने पैगाम कलाया है, आ जड़ी बीबी तुहाडे सामने बैठी है इस बीबी नू मैं जन्नत विच तुहाडा गवांढी बना छड़िया है। जदों तक आसमान तो पैगाम आना कोई नहीं, उदों तक मैं तुहानू दसना कोई नहीं। डिमांडा करने वाले इंज करदे ने, अल्लाह पाक नाल सौदा करने वाले इंज करदे ने, अल्लाह पाक कोलों मंगण वाले इंज मंगदे ने। मंगिया कर दीवाने जो भी मंगते ने अल्लाह ही याद देते ने, मंगते जो भी मंगते ने अल्लाह ही याद देते ने। तू भी उसको मंगिया कर वहाँ पिए
ہو کہندے نے منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دیندے نے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلاں نوں چین دیندے نے دلاں نوں چین دیندے نے تے سینہ ٹھار دیندے نے منگتے جو بھی منگتے نے اللہ ہی یاد دیندے نے فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کرنا اے موسیٰ پیغمبر ساتھ مار اپنے رب نو کئی اپنے رب نو میرے گناہاں نو معاف کر دے وے تے مینوں گوانڈ دے دے وے تیرا تے میں تاں تینوں دسنیاں اللہ پاک نے آسمان تو فرشتے نو کھلایا فرمایا میرا موسیٰ غصہ نہ کر میرا موسیٰ پریشان نہ ہو اے میری بندی ہے جو مانگ لوے میری بندی جو ہوئی اے میرے بندے نے جو منگ لین بندے جو ہوئے منگتے دا کم منگنا سوالی دا کم سوال کرنا ٹھوٹا پھڑن والے دا کم مج کر کے ٹھوٹا گے کرنا کشکول پھیلان والے دا کم مج کر کے کشکول اگے کرنا چوڑیاں ڈن والے دا کم اگے چوڑی پھیلانا وڈی کر کے چوڑی پھیلایا کر وڈا کر کے کشکول پھیلایا کر میرے موسیٰ پیغمبر گھبران دی لوڑ کوئی نہیں اے میری بندی ہے میری بندی نے جو منگ لیا ہے میری بندی نو کہہ دے میں جنت وچ نو تیرا گوانڈ عطا کر دیتا ہے میں نو جنت وچ تیرا گوانڈ دے دیتا ہے حضرت موسیٰ پیغمبر دے چہرے تے مسکراہٹ آئی فرماتے نے بی بی بڑی بڑی گل رب کولوں منگی ہے تے رب نو تیری ادا ایڈی پسند آئی ہے اللہ پاک نے جنت دے اندر تینوں میرا گوانڈی بنا دیتا ہے ماں جی مسکرا پئی ہے حدیث پاک وچ آندا ہے ہاتھ وچوں نے لٹ ہاتھ وچ سوٹا پھڑیا ہے تے فرماندی موسیٰ میرے مگر مگر ٹریا اگے اگے ٹرنا شروع کر دیتا بی بی مگر مگر ٹر دی بی بی مگر مگر جا رہے نے ایک جگہ تے پانی دا جھوڑ آیا بڑا سارا پانی کھڑا ہے حضرت موسیٰ نو فرماندیاں نے اب پانی سارا ختم کرواؤ نا پانی سارا ختم کروایا گیا جدو بالکل تالاب ختم ہو گیا تے تھلو جناب یوسف علیہ السلام دی قبر مبارک ظاہر ہو گئی آپ تے بدن پاک نو نکالیا گیا آپ دے بدن پاک کو نال لے کے بنی اسرائیلی مصر وچوں نکل گئے حضرات دی وقار کی پتہ لگا جنہاں دی نظر اوتھی آ او ایتھے نو کچھ نہیں سمجھ دے جنہاں نو پتہ ہے ساڈا اصل گھر اوتھی آ اینو کچھ نہیں سمجھ دے جنہاں نو پتہ ہے ساڈا اصل گھر اوتھی آ او پھر او منگدے نے منگن والیاں رب دا او منگن والیاں تے اللہ جاندا کوئی انج دن منگن والے جنہاں موسیٰ نبی دا گوانڈ منگیا کئی انج دن جنہاں عیسیٰ نبی دا گوانڈ منگیا کئی رب دیاں جدیاں بندیاں نے منگڑ دیاں نے تو نہ رب دا گوانڈ منگ لیا ہے اللہ دا گوانڈ منگ لیا ہے اسلام کی تاریخ میں ایک ایسی عورت بھی موجود ہے سنو میری ماں بہنوں میں آپ کو کیا کیا بتاؤں اور کیا نہ بتاؤں اسلام کی تاریخ میں ایک ایسی عورت بھی موجود ہے جن نے سیدھا رب دا گوانڈ منگ لیا ہے رب دا گوانڈ منگیا ہے لکھیا کتھیا لکھیا قرآن وچا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار نبی پاک علیہ السلام نے فرمایا روایت صحیح البخاری دے اندر آقا فرماتے ہیں کامل من الناس کثیرن مردوں میں سے کامل لوگ بہت زیادہ ہے ولم یکمل من النساء عورتوں میں سے کامل عورتیں بڑی کم آئیں اور جو کامل عورتیں آئیں ان میں سے نبی پاک فرماتے ہیں ای آسیہ امرات فرعون حضرت آسیہ علیہ السلام فرعون دی بیوی ہے پاک فرماتے ہیں بڑی کامل عورت ہے بڑی پیاری تے اللہ دی بندی عورت ہے اللہ پاک دی ذات پاک نال آشنائی ہو گئی رب دا دین مل گیا حضرت موسیٰ پیغمبر دا کلمہ پڑھ لیا
لیا اللہ پاک دی توحید نو من لیا اللہ اللہ میں قربان جاواں فرعون اپنے آپ نو رب کہلوایا کردا فرعون نو پتہ لگا جڑی میری بیوی آسیہ ہے نا او مینوں رب نہیں من دے ایک دن بڑی جلالی طبیعت نال گھر آیا اور گھر آ کے کہندا ہے نہیں آسیہ تو رب مننی ہے کہ نہیں من دے اور میں تینوں کنے آکھیا میں نہیں من دے میں تے بالکل رب مننی ہاں خوش ہویا دندیاں کڈیاں سو خوش ہویا ایدا مطلب ہے تو مینوں مننی ہے اور میں تو رب اور تو رب کیویں ہو سکنا ہے اچھا پھر رب کنوں کون ہے رب جنوں تو رب منیا ہے حضرت آسیہ نے کیا آکھیا آئے گا ربنا رب السماوات والارض رب والیاں دیاں بولیاں کڈیاں چنگیاں رب المشرق والمغرب لا لا الہ لا الہ لا الہ لا الہ رب المشرق والمغرب لا لا الہ الا ہوا فاتخذہ وکیلا میں تینوں رب نہیں مندی میں انہوں رب مننیاں مشرق دا رب مغرب دا رب شمال دا رب جنوب دا رب زمین دا رب آسمان دا رب ہواواں دا فضاواں دا شفاواں دا جلبت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا مشریاں دا ساری کائنات دا کائنات دے ذرے ذرے خطے خطے ٹکڑے ٹکڑے گلی گلی نگر نگر دا رب دے میں انہوں رب مننے آئے جڑا ساری ستے زمین نام دا رب دے ستی آسمان نام دا رب دے نعرہ تکبیر نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا اللہ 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 میں انہوں رب منیا اچھا ایک گالوں نے جلدی جلدی ماسیاں نو پکڑیا آپ دے بدنے پاک کو ریشم دا لباس اتار دیتا بھوریے دا لباس پوا دیتا کھچ کے دوار تو پہ لے گیا آپ دے اپھاں بچات کڑیاں تے پیراں وچ بیڑیاں قرآن کہندا وا فرعون ذل اوتاد فرعون بدبخت میکھوں والا کیلوں والا مفسرین نے دو معنی کیتے نے ایک معنی تے کیتا ہے ماسیہ دے ہتھاں وچ جڑیاں ہاتھ کڑیاں پائیاں ہاتھ کڑیاں نو کلیاں دی جگہ تے نے کلیاں دے نال انج کر کے جناب لوہے دے کلیاں دے نال بن دیتا تے دوسرا معنی مفسرین کردے نے انہیں ماسیہ دے بدن دے وچ کل چھپا دیتے آپ دے بدن وچ میخاں کھبو دیتیاں تے ماسیہ دے بدن وچوں خون نکل لگ پیا صنف نازک عورت تے ویسی صنف نازک ہوندی ہے پھر عورت جڑی نازو نخریاں چ پڑی ہووے پھر عورت جڑی وقت دی جناب خاتون اول ہووے پھر عورت جدی اشارے تے ہزاروں غلام ہزاروں نکرانیاں موجود ہون لیکن اللہ دے واسطے ہتھاں چوں ہتھ کھڑیاں پا لیاں انج لیٹیاں نے تے جسم وچوں خون پیا نکلدا ہے اللہ اللہ تو تا منہ کر لے آسمان وال تے منہ کر کے کی آکھیا جن کو یہ تحریر سمجھ میں آ گئی جو میں نے شروع میں بیان کی انہاں نو دنیا رے دے ٹھیلے لگن لگ پے اتا منہ کر کے کہندیاں نے ربی بنی لی عندک بیتا فی الجنہ ربی بنی لی اللہ والے دیاں گلاں کڈیاں مٹھیاں نے ربی بنی لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین اللہ سنیا ہن میں تنگ آ گئیاں نہ ساریاں مارا تو ہن میں تنگ آ گئی نہ ساریاں رولیاں تو مانگا سیا کی منگنی ہے فرمایا ربی بنی لی عندکا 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 آپ کو ترجمہ آ جائے عندکا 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 شیر کی چیز نے روپیاں کی چیز نے جو قرآن تو لطف اللہ دی قسمیں کسی شہر میں جو کوئی نہیں ربی بنی لی عندکا عندکا ربی بنی لی عندکا اللہ مینو محل دے محل بھی جنت دے پر اپنے گوانڈ دے اللہ اپنے گوانڈ دے اللہ میں تیری
तेरी पड़ोसन बनना चाहनी हाँ अल्लाह मैं तेरे गवांड महल लेना चाहनी हाँ रब्बी बनी ली इंदक बैतन फिल जन्ना कुरान कहंदा बदरा बल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु मरात फिरऔन इज़ क़ालत रब्बी बनी ली इंदक बैतन फिल जन्ना व नज्जिनी मिन फिरऔन व अमलिही व नज्जिनी मिनल कौमि ज़ालिमीन। इधर मुंह चो दुआ मुकिए ते लब्बा ते मुस्कुराहट आ गई है। फिरौन कोल बैठा हसन लग पिया है ते मलकां दी रानी है ते महल्लां दी रानी है लेकिन पागल हो गई है मादल्ला। फरमाया की होया आखे किल वजे पैने तेनू खून पिया निकलदा है ते तू मुस्कुरांदी पई है। आपने फरमाया चुप कर कमलिया तेनू की पता है साडियां किथे लग गईयां ने तेनू की पता है साडियां सोचां किथे पहुंच गईयां ने तेनू की पता सी नजरां किथे ला लईयां ने तेनू की पता सी दिल किथे ला लिया तेनू की पता सी केड़ियां नगरियां विच पहुंच गया और दस ते सही आसिया होया की है फरमादियां ने लेटी मैं जमीन दिया लेटी मैं फर्श दिया ते अल्लाह पाक ने जन्नत बनया महल मैनू इथों बैठिया वखा छड़िया है। आओ मैं महल पई तकनिया आओ मैं महल पई तकनिया आओ मैं जन्नत पई तकनिया। जन्नत जन्नत मेरा तेरा घर असली ए नहीं असली मेरा तेरा घर जन्नत वो जन्नत जेदे विच हमेशा जबानी जेदे विच मछली दी पहली मेहमानी जेदे विच सोने ते चांदी दे बर्तन नसीबां वाले सुभान अल्लाह बर्तन वो जन्नत जेदे विच ज़मुरदी ज़मीना ज़मीना ते विछियां सबद रंग कलीना कलीना ते रेशम दे तकिए लगे ने बड़ी ऐशो इशरत दे दरिया बगे ने अंदाजा न जन्नत दा कदी ला सकोगे केड़ी केड़ी नेमत नू जुठला सकोगे। माशाल्लाह अल्लाह करे अंदाज़े बयां और ज़्यादा। ये थे बुलबुल कुरान कारी मोहम्मद बिन यामीन आबद साहिब जो कि अपने असली घर की रहनुमाई फरमा रहे थे और वाक़अतन एक मुसलमान का मोमिन का असली घर वो जन्नत है। और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम से भी एक दफ़ा ऐसा ही सवाल हुआ था कि अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खुश होकर फरमाया एक सहाबी से कि ऐ मेरे सहाबी आज जो कुछ तू मांगेगा ना मैं अल्लाह से लेके दे दूँगा। तो आप अलैहिस्सलाम का सहाबी कहने लगा इन्नी असअलुका मुराफ़क़तका फ़िल जन्ना कि या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं जन्नत में आपका पड़ोस चाहता हूँ साथ चाहता हूँ। तो आप अलैहिस्सलाम ने फरमाया था आइन्नी अला नफ्सी का बिकसरत सुजूद के ज़्यादा सजदे किया कर। तो अब हमने ये अमल करना है कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की रफ़ाकत पड़ोस ढूंढने के लिए लेने के लिए हमें चाहिए कि हम ज़्यादा से ज़्यादा सजदे करें। तो आज की बज़म में आने वाले मोअज़्ज़ज़ मेहमानान राणा जुल्फ़कार साहिब और राणा अपना रियाज सल्फ़ी साहिब और दीगर उलमाए किराम तमाम के हम शुक्रगुज़ार हैं कि वो हमारी बज़म में